بسم الله الرحمن الرحيم. بلا تاخیر فضیلت الشیخ محبوب عوام قاری القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب انہاں دا خطاب شروع ہونے والا ہے۔ سارے بھائیاں کے درخواست ہے کہ کلوز ہو جاؤ، اگے ہو جاؤ تاکہ باہر والے بندے بھی اندر آ جان۔ جنہاں نوں باہروں خطیب نظر نہیں آ رہا انہاں کے درخواست ہے کہ اگے ہو جاؤ، اگے آ جاؤ جی، اگے ہو جاؤ، کوئی بات نہیں سر، سستی اتر جائے گی، اگے ہو جاؤ۔ اے ذرا ٹیک چھاڑ دے، مہربانی اللہ پاک تم جزائے خیر دے۔ قاری صاحب دا بیان شروع ہونے تو پہلے ذرا سستی اتار دو، قریب ہو جاؤ۔ باہر والے بھائیاں کے درخواست ہو بھی اندر آ جاؤ، اندر ماشاءاللہ کافی جگہ ہے گی، ذرا قریب ہو جاؤ۔ تو جتنے بھی احباب تشریف لے آئے نے سب احباب واسطے کھانے دا انتظام ہے، تو کوئی بھائی بھی کھانا کھائے بغیر نہ جائے۔ بلا تاخیر دعوت خطاب دے رہے ہاں محبوب عوام قاری القرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آواز کھولو ذرا دی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم ثم صلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔
یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے جد وی میں قرآن دے ورکے پھول دغاں جب وی میں قرآن دے ورکے پھول دغاں کھل جان دے اغوال نے تیری زلفاں دے کھل جان دے احوال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کیا باتاں نے کیا باتاں نے کیا باتاں نے آقا تیرے حسین دیاں کھیڑے جیڑے نال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے آندہ اج دا اس مقام تے جمع ہونا احباب دا اج دی عظیم و شان عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام و انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سبنانو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے ماشاءاللہ میرے تو قبل جید عالم دین عظیم سکالر حضرت مولانا پروفیسر ڈاکٹر عبید الرحمن محسن صاحب حافظہ اللہ بڑا عالمانہ فاضلانہ خطاب فرما چکے اور تساں دیکھ رہے ہو
تواڈے علاقے دی جانی پہچانی شخصیت فضیلت الشیخ محترم جناب قاری محمد صادق رحمانی صاحب حافظہ اللہ مدیر جامعہ رحمانیہ کنگن پور تشریف فرما نے، حافظ خالد محمود صادق صاحب حافظہ اللہ، اور اج دا پروگرام جن بھائیاں نے ترتیب دیتا محترم جناب مولانا محمد حنیف صاحب، مولانا حافظ نعمان سالم صاحب اور دیگر احباب، اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ کی گل ماشاءاللہ پریشان لگ رہے ہو؟ اچھا میں مسافراں دعا کرنا، یا اللہ سونے جنہیں پریشان بیٹھے نے پریشانیاں دور کر دے، اللہ جنہیں مقروض بیٹھے نے قرضے اتار دے، یا اللہ جنہیں بے اولاد بیٹھے نے نیک صالح نورینہ اولاد عطا فرما، یا اللہ جڑے بیمار بیٹھے نے شفاواں عطا فرما، یا اللہ جنہ دیاں شادیاں ہوئیاں نے پریشان نے اللہ پریشانیاں دور فرما، تے جنہ دیاں نہیں ہوئیاں یا اللہ پاک انہاں دیاں جلدی کروا دے۔ اچھا ان کو پریشانی تے نہیں رہ گی نا، تے پھر پریشان نہ ہو، گوڑے چھڑ دے ہو، شہر ہو کے بیدار ہو کے، اللہ تعالیٰ سلامت رکھے۔ آئے اللہ دے گھر وچ بیٹھے ہو، جلسہ سنن آئے ہو تے بیٹھے ماشاءاللہ انجو جویں سواریاں بس دے انتظار چ بیٹھی ہوندی ہیں، سستی اتار دیو، قرآن و سنت دی محفل دے اندر آئے ہو، عظمت مصطفیٰ دی محفل دے اندر آئے ہو، سارا کچھ بھلا کے قرآن و سنت دیاں باتاں وال توجہ کرو، اللہ تعالیٰ تانوں جزائے خیر عطا فرمائے۔ ایدی بیس بالکل بند کر دیو، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ آئیے حضرات توجہ کرنا، میرے ذمے جو احباب نے عنوان لگائے بس ان نہ چھیڑے تو حضرات توجہ کرنا، اللہ تعالیٰ نے اس کائنات کے اندر بڑے بڑے انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا، ہر نبی عظمت والا، ہر نبی شان والا، ہر نبی مقام والا، جننے نبی آئے ساریاں دا ادب واجب ہے، ساریاں دا احترام واجب ہے، ساریاں دی عزت واجب ہے، لیکن اللہ تعالیٰ نے مینوں تانوں جو مرشد عطا کیتا، مینوں تانوں جو پیر عطا کیتا، مینوں تانوں جو امام عطا کیتا، ایڈا اعلیٰ، ایڈا افضل، ایڈا مقام و مرتبے والا امام، صحیح مسلم دی روایت ہے، حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے، رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ، ماشاءاللہ تسی تے جاگ دے بیٹھے ہو، ایویں علماء پریشان سن ستے تانوں کو جگان والا ہوئے بیدار کرن والا ہوئے تسی سن دے ہو، اللہ تانوں سلامت رکھے۔ حضرات نبی پاک علیہ السلام تے صحابی بیان کر دینے، رحمت کائنات علیہ السلام نے فرمایا اعطیت خمسن لم یؤتہن احد قبلی، اللہ تعالیٰ نے مینوں ایسیاں 5 چیزاں عطا کیتیاں جڑیاں میرے تو پہلا کسے نو نہیں عطا کیتیاں۔ حالہ نبی پاک علیہ السلام تو پہلا حضرت آدم آئے جو میرے پیغمبر نو ملیا، حضرت آدم نو بھی نہیں ملیا۔ میرے پیغمبر تو پہلا حضرت نو آئے، 950 سال اللہ دی توحید دا پیغام دیتا، اللہ دی توحید دا آواز کیتا، لیکن جو اللہ تعالیٰ نے میرے تواڈے محبوب نو عطا کیتا حضرت نو علیہ السلام نو بھی نہیں عطا کیتا۔ میرے پیغمبر علیہ السلام تو پہلا حضرت ابراہیم علیہ السلام آئے، اور اللہ دے ایڈے پیارے بندے، اللہ دے ایڈے پیارے نبی کہ رب دی محبت دے اندر آگ دے اندر چھلانگ لگا دیتی، رب دی محبت دے اندر بیٹے دی گردن تے چھری چلا دیتی، رب نو اپنے پیغمبر دی محبت دا انداز ایڈا چنگا لگیا۔ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اللہ فرماتے نے اسی ابراہیم نو اپنا خلیل بنا لیا، لیکن جو مرتبہ رب نے میرے تواڈے پیر نو عطا کیتا حضرت ابراہیم نو بھی دتا۔ حضرت موسیٰ آئے، رب دے نال انہا پیارے، اللہ تعالیٰ اپنے پیغمبر نال انی محبت کر دینے کہ کوہ طور تے بلا کے حضرت موسیٰ نال گلاں کیتیاں، فرمایا وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، لیکن جو عظمت رب نے میرے محبوب نو دیتی حضرت موسیٰ نو بھی ملی نہیں۔ حضرت عیسیٰ علیہ السلام آئے،
اللہ تعالیٰ نے بغیر باپ تو پیدا کیتا، ماں دی عظمت دی گواہی اللہ حضرت عیسیٰ کو بچپن دے اندر دلائی، اور کائنات دے رب نے عظمتاں انوکھیاں عطا کی دیاں، شانہ انوکھیاں عطا کی دیاں، لیکن جو عظمت رب نے میرے محبوب نو عطا کی تھی حضرت عیسیٰ نو بھی عطا کی تھی نہیں۔ میرے پیغمبر فرماندے نے اوتیت خمسن لم یؤتہن احد قبلی، اللہ تعالیٰ نے جو مینوں دتا میرے تو پہلا کسے نو نہیں عطا کیتا۔ انہاں پنڈا چیزاں دے اندروں ایک چیز دا تذکرہ کر کے میں اپنی بات دا آغاز کرنا چاہنا۔ نبی پاک فرماندے نے کل نبی یبعث الی قومہ خاصہ، ہر نبی آیا اپنی قوم دا نبی بن کے آیا، کوئی نبی آیا کسی ایک قبیلے دا نبی بن کے آیا، کوئی نبی آیا کسی ایک خاندان دا نبی بن کے آیا، کوئی نبی آیا کسی ایک ریاست دا نبی بن کے آیا، کوئی نبی آیا کسی ایک ملک دا نبی بن کے آیا، کوئی نبی آیا صرف کسی قوم دا نبی بن کے آیا، کوئی نبی آیا ایک ملک دا نبی بن کے آیا۔ اوے جمشیر کلاں کنگڑ پور دیا باسیا، اللہ دی قسمیں جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں، جدوں میرے تیرے مرشد دیاں واریاں آئیاں، جدوں میرے تیرے امام دیاں واریاں آئیاں، جدوں میرے تیرے رہبر دیاں واریاں آئیاں، نبی پاک فرماندے نے وَبُعِثْتُ إِلَىٰ كُلِّ أَحْمَرٍ وَأَسْوَدٍ، اللہ تعالیٰ نے میں نو ہر گورے ہر کاڑے دا نبی بنا دیتا۔ آسمان والے رب نے اعلان فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ اِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا، سونیا کائنات دے لوگاں نو اعلان کر دیو قیامت تک آن والے ایک ایک فرد دا اسی توانو امت نبی بڑا کر کے بھیجے ہیں۔ اللہ اور میرے پیغمبر آئے کی عظمتہ لے کے آئے، کی شانہ لے کے آئے۔ آئیے توجہ کرنا، اللہ دا قرآن اعلان کر رہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے میرے پیغمبر دی عظمت دے تذکرے فرمائے۔ اللہ فرماندے نے ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ پھر کو سبحان اللہ۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو، بے شک اسی اولاد آدم دے اندروں دو آل دا انتخاب فرمایا، دو خانداناں دا، ایک آل عمران ایک آل ابراہیم۔ اللہ اکبر، انہاں دونوں خانداناں دے اندروں اللہ تعالیٰ نے آل ابراہیم نو زیادہ مقام عطا کیتا، اور آل ابراہیم دے اندروں سننا میرے پیغمبر دا فرمان ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ تعالیٰ نے حضرت ابراہیم دی اولاد دے اندروں حضرت اسماعیل دا انتخاب فرمایا، حضرت اسماعیل دی اولاد دے اندروں بنو کنانہ دا انتخاب فرمایا، بنو کنانہ دے اندروں اللہ تعالیٰ نے قریش دا انتخاب فرمایا، قریش دے اندروں اللہ تعالیٰ نے بنو ہاشم دا انتخاب فرمایا، اور بنو ہاشم دے اندروں اللہ تعالیٰ نے میں محمد دا انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم۔ کائنات دے لوگو، اللہ دی قسم میرے پیغمبر واسطے اللہ تعالیٰ نے صرف خاندان دا انتخاب نہیں فرمایا، رب تعالیٰ نے میرے پیغمبر نو جو بھی دیتا ساری کائنات تو اللہ عطا کیتا، میرے پیغمبر نو جو بھی دیتا پوری کائنات نو افضل عطا کیتا۔ رب تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام نو پیدا کرنا چاہیا، کس شہر دے اندر پیدا کیتا؟ اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ تعالیٰ نے اس شہر دے اندر پیدا فرمایا جس شہر دا ثانی پوری کائنات دے اندر کوئی نہیں، جس شہر دے بارے اللہ فرماندے نے لا اقسم بغاذ البلد وانت حل بغاذ البلد، کہتے اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ کس شہر دے اندر اللہ تعالیٰ نے میرے تواڈے مرشد نو پیدا
پیدا کیتا اللہ اکبر اللہ دی قسم جس شہر دے اندر جا کے بندہ ایک نماز پڑھ دے اللہ 1,00,000 نماز دا ثواب عطا کر دائے اللہ اکبر عرب شریف فتو صدے کے جائے تے جتے بکریاں یار چرائیاں قدم قدم تے میں بوسے دیواں تے جتے تلیاں یار لگائیاں اللہ میں قربان جاواں میرے پیغمبر واسطے رب تعالیٰ نے ایک چیز انتخاب فرمایا کائنات دے لوگوں اللہ تعالیٰ نے میرے پیغمبر واسطے بولی دے انتخاب کیتا اللہ فرماندے نے بلسان عربی مبین اساں اپنے پیغمبر نو جڑی بولی دیتی عربی زبان دیتی اور میرے پیغمبر دی زبان بھی عربی تے جنتیاں دی زبان بھی اللہ میں قربان جاواں میرے پیغمبر نو رب نے جو دیتا اللہ عطا کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام واسطے اللہ تعالیٰ نے دادے دا انتخاب فرمایا توجہ کرنا دادے دا نام عبد المطلب بیت اللہ دیاں رکھوالیاں کرن والا میرا پیغمبر بھی بیت اللہ دیاں رکھوالیاں کرن والا میرے پیغمبر واسطے رب تعالیٰ نے باپ دا انتخاب فرمایا باپ دا نام عبداللہ دا مانا اللہ دا بندہ میرا پیغمبر بھی اللہ دا بندہ رب تعالیٰ نے میرے پیغمبر واسطے ماں دا انتخاب فرمایا ماں دا نام آمینہ دا مانا امانتاں والی میرے پیغمبر دی ماں بھی امانتاں والی میرا پیغمبر بھی امانتاں والا اللہ میں قربان جاواں رب تعالیٰ نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے دائی دا انتخاب فرمایا میرے پیغمبر دی دائی دا نام حلیم دا مانا حلم والی میرا پیغمبر بھی حلم والا رب تعالیٰ نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے کائنات دے لوگوں بیویاں دا انتخاب فرمایا ایک بیوی دا نام خدیجہ دا مانا حاجیاں دی خدمت کرن والی میرا پیغمبر امت دی خدمت کرن والا رب تعالیٰ نے میرے پیغمبر واسطے بیٹیاں دا انتخاب فرمایا ایک بیٹے دا نام قاسم دا مانا تقسیم کرن والا میرا پیغمبر امت دے اندر خود کوثر تقسیم کرن والا میرے پیغمبر دے ایک بیٹے دا نام طیب تاخر دا مانا پاک ہویا کر دے میرے پیغمبر دا بیٹا بھی پاک ہے میرا محمد بھی گاڑ کے بولو میرا محمد بھی پاک ہے صلی اللہ علیہ وسلم رب تعالیٰ نے میرے پیغمبر واسطے تیسرے بیٹے دے انتخاب فرمایا ابراہیم نام تیسرے بیٹے دا ابراہیم دا مانا بزرگی والا میرا پیغمبر بھی بزرگی والا ایمان والی دل تھام کے بعد سماعت کر دیا جانا رب تعالیٰ نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام واسطے بیٹیاں دے انتخاب فرمایا بڑی بیٹی دا نام زینب دا مانا استغفار کرن والی بیٹی بھی استغفار کرن والی میرا پیغمبر بھی استغفار کرن والا ایک بیٹی دا نام کلثوم دا مانا اولاد دی تربیت کرن والی میرا پیغمبر امت دی تربیت کرن والا ایک بیٹی دا نام رقیہ دا مانا خامن دی فرما بردار بیٹی اپنے خامن دی فرما بردار میرا پیغمبر اپنے رب دا فرما بردار میرے پیغمبر دی ایک بیٹی دا نام فاطمہ دا مانا جہنم تو آزاد میرا پیغمبر آپ بھی جہنم تو آزاد تے امت نو بھی جہنم تو آزاد کران والا ہائے خائے میرے رب نے میرے پیغمبر واسطے یاراں دے انتخاب فرمایا ایک یار دا نام صدیق دا مانا سچا میرا پیغمبر ساری کائنات تو ود کے سچا ایک یار دا نام فاروق دا مانا حق و باطل دے اندر
فرق کرنے والا میرا پیغمبر کائنات دے لوگوں حق و باطل دے اندر فرق کرنے والا ایک یار دا نام غنی ہے غنی دا معنی سخاوت والا میرا پیغمبر ساری کائنات تو ود کے سخاوت والا ایک یار دا نام علی ہے علی دا معنی اچھی شان والا میرا پیغمبر سارے جگ تو ود کے اچھی شان والا اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات ماشاءاللہ اللہ سلامت رکھے ہن پتہ چلے تو جلسے وچ بیٹھے ہو اللہ میں قربان جاواں اللہ مولانا عبدالرشید خاتم صاحب دی زندگی چ برکت فرمائے اللہ توجہ کر دیاں جانا غور کر دیاں جانا رب تعالی نے میرے پیغمبر نو جو بھی دتا بولو ساری کائنات تو اللہ عطا کیتا اللہ اکبر اللہ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال جنہ دا ایمان ذرا گڈ کے کو سبحان اللہ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال سونے نبی دے گھرانے دی نہیں مل دی مثال رب نے سونے دا شان ودایا رب نے سونے دا شان ودایا فلک عظیم تے کول بلایا فلک عظیم تے کول بلایا فرشاں تو فلکاں تے جانے دی فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملدی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال علم نشرا دے سینے والا علم نشرا دے سینے والا ہائے ملیا سونا مدینے والا علم نشرا دے سینے والا علم نشرا دے سینے والا ملیا سونا مدینے والا جگ وچ اس خزانے دی نہیں ملدی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال اللہ دا قرآن کی اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى اللہ میں قربان جاواں ہائے ایمان والی آؤ اللہ دی قسم میرے پیغمبر دی شان ہے بریلوی بیان کرے تے کی کرے دیوبندی بیان کرے تے کی کرے وہابی بیان کرے تے کی کرے شیعہ بیان کرے تے کی کرے ہندو بیان کرے تے کی کرے سکھ بیان کرے تے کی کرے عیسائی بیان کرے تے کی کرے یہودی بیان کرے تے کی کرے میں قربان جاواں عظمت میرے پیغمبر دیے بیان رب دا قرآن کردہ پہ آئے اللہ سننا نبی پاک دی عظمت دے اندر اللہ دا قرآن ہے اللہ دے قرآن دا دوسرا مقام ہے اللہ فرماتے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اللہ میں قربان جاواں اللہ دے قرآن دا تیسرا مقام ہے میں قربان جاواں اللہ دی قسمیں اے جسم میرے پیغمبر دے تذکرہ اللہ دا قرآن کردہ پہ کیتے میرے پیغمبر دی عظمت دے تذکرہ قرآن ہے انج تمہاں باریے اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ کی اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا کیتے میرے پیغمبر
پیغمبر دی عظمت دیاں تھما قرآن پاک انج پاریے اللہ فرماندے نے اے کائنات دے لوگو اسی اپنا پیغمبر ایڈا سونا بنائے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما میرے پیغمبر دی عظمت دیاں تھما کتے قرآن پاک انج پاریے اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا کتے قرآن میرے پیغمبر دی عظمت انج اجاگر کر رہے اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر اللہ میرے پیغمبر دی عظمت ہے اللہ دا قرآن بیان کر رہے کتے اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر کتے اللہ تعالی میرے پیغمبر دی عظمت میں جاگر کردہ پہ اللہ فرماتے نے وَالنَّجْمِ اِذَا خَوَا مَا ظَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَمْتِكُ عَنِ الْغَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ اللہ میں قربان جاما میں قرآن برکت واسطے پڑھدا پیا میں قرآن رحمت واسطے پڑھدا پیا اللہ دی قسم قرآن تے ویسے پڑھیا دے مجلس دے اندر بہار آ جاندی ہے پھر قرآن نبی پاک دی شام دے اندر پڑھیا دے کیوں نہ سینے ٹھنڈ پئے کیوں نہ چہریاں تے رونق آئے آئیے اللہ دے قرآن دا ایک اور مقام ہے اور میں اپنی تقریر دا آغاز کر لگا اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ اللہ میں قربان جاما وہ جمشیر کلام اس مسجد اندران والے دوستو اللہ دی قسم لاکھ مبارکاں توانو آڈ تسی عظمت مصطفیٰ دی کانفرنس اندر آئے اللہ اکبر اللہ آج جناب نبی پاک دی عظمت دی کانفرنس سے جمشیر کلام دے اندر ہے کتے لاہور دے اندر ہے کتے فیصل آباد دے اندر ہے کتے پنجاب دے اندر ہے کتے ہندوستان دے اندر ہے کتے پاکستان دے اندر ہے کتے افریقہ دے اندر ہے کتے امریکہ دے اندر ہے کتے ایشیا دے اندر ہے کائنات دے لوگو اللہ دی قسم جگہ جگہ تے عظمت مصطفیٰ کانفرنس ہے لیکن میں قربان جاواں اللہ دی قسم آج تو کئی ہزار سال پہلے اللہ تعالیٰ نے ایک عظمت مصطفیٰ کانفرنس دا اہتمام کیتا میں قربان جاواں آج تو عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کانفرنس کرائی مہمان بلائے ڈاکٹر عبید الرحمن محسن صاحب مہمان بلائے حافظ خالد محمود صادق صاحب مہمان بلائے مولانا قاری محمد صادق رحمانی صاحب مہمان بلائے دیگر اخباب لیکن میں قربان جاواں عظمت مصطفیٰ ہوئی کوتوں ہوئی جدوں نہ زمین سی نہ آسمان سی نہ زمین و آسمان دا نظام سی اللہ تعالیٰ نے عالم ارواح دے اندر ایک عظمت مصطفیٰ کانفرنس دے تمام کیتا جدے اندر اللہ تعالیٰ نے بلائے اپنے نبیوں نو بلائے اللہ سامعین نبی نے اور میرے پیغمبر دی نعت خان میرے پیغمبر دی تعریف کرن والا میرے پیغمبر دی عظمت دے چرچے کرن والا عرشاں والا رب ہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں میں لوگ کہندے نے وہابی نبی پاک دی نعت دے منکر نے اللہ دی قسم میں کہنا وا او مجلس ادھوری ہے جے دے اندر میرے پیغمبر تے درود پاک نہیں پڑھیا جاندا او مجلس ادھوری ہے او گفتگو ادھوری ہے جے دے اندر میرے پیغمبر دی نعت نہیں پڑھی جاندی میں تے سواب تے محبت تے پیار نال کہندا کرنا میں پل وچ آقا دی گل بات ضروری ہے جڑی
اور جوانوں ہونے بولو ہونے بابے بھی بول پینے ایک باری بلند آواز نال کو اللہ اکبر ماشاءاللہ انہوں پتہ چلے نا بیٹھے ہو محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جی میں گمد ضروری ہے ایویں نعت ضروری ہے جی میں گمد ضروری ہے ایویں نعت توڑا بولنا بھی ضروری ہے جی میں گمد ضروری ہے ایویں نعت ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے کوئی ملے یا نہ ملے اپنا تے عقیدہ ہے کوئی سمجھے یا نہ سمجھے ساڈا تے عقیدہ ہے ہوتا ذکر دا چرچا ہائے ہوتا ذکر دا چرچا دن رات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے اور تڑپ جانا جملہ سن کے اے منکر من جاؤ آقا دی نبوت نو اے منکر من جاؤ آقا دی نبوت نو کیوں محشر وچ شفاعت لئی جیدی ذات ضروری ہے محشر وچ شفاعت لئی جیدی ذات ضروری ہے جی میں گمد ضروری ہے اویں نعت ضروری ہے میں قربان جاواں اللہ تعالیٰ نے کئی غدار پہلے کئی ہزار سال پہلے عالم ارواح دے اندر عظمت مصطفیٰ کانفرنس کی تھی نبیوں نے بلایا توجہ کرنا سارے نبی جمع اللہ فرماندے نے آؤ میرے نبیو آج میرے نال وعدہ کر لو میں تواڈے سر تے نبوت دا تاج رکھ دیواں سننا عظمت مصطفیٰ اللہ فرماندے نے اوے میرے پیارے پیغمبرو او میرے پیارے نبیو میں تواڈے سر تے نبوت دا تاج رکھ دیواں تسی دنیا تے چلے جاؤ تواڈی نبوت دا ڈنڈکا سکا چل رہا ہوئے اس سے دوران میرا آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آ جانے تسی اپنیاں نبوتاں چھڑ دینیاں نے میرے پیغمبر دے پیچھے لگ جانے یاد رکھو اگر تسی اس باب تے پورے نہ اترے اسی نبیاں دی لسٹ وچوں کڈ دیواںگے ہن دل دے اندر خیال پیدا ہوندے نبی پاک ہے نہ تے قدر تے آدم دی موجودگی دے اندر آئے نہ قدر تے نوح دی موجودگی دے اندر آئے نبی پاک ہے نہ قدر تے ابراہیم دی موجودگی دے اندر آئے نہ قدر تے اسماعیل دی موجودگی دے اندر آئے نہ قدر تے ابراہیم دی موجودگی دے اندر آئے نہ قدر تے یعقوب دی موجودگی دے اندر آئے نہ قدر تے اسحاق دی موجودگی دے اندر آئے نہ قدر تے یوسف دی موجودگی دے اندر آئے نہ قدر تے موسیٰ دی موجودگی دے اندر آئے پھر میرے پیغمبر علیہ السلام واسطے رب تعالیٰ نے جڑا عالم ارواح دے اندر وعدہ لیا وہ کدھر گیا اللہ فرماندے نے وہ کائنات دے لوگو غور کرو میرے پیغمبر دی زندگی تے معراج والی رات جدوں اللہ تعالیٰ نے اپنے پیغمبر نو بلایا مسجد اقصی دے اندر اللہ تعالیٰ نے سارے نبیوں نو کٹھیاں کیتا کناں نو کٹھیاں کیتا نبیوں نو کٹھیاں کیتا اللہ مسجد اقصی کل وی ساڈی تے بولو اج وی مسجد اقصی تے اللہ دی قسم نہ یہودی قبضہ کر سکدے نہ عیسائی قبضہ کر سکدے اللہ تعالیٰ نے معراج والی رات میرے پیغمبر نو مسجد اقصی دے اندر بلا کے دسیے مسجد اقصی مسلماناں دی ہے بولو مسجد اقصی ساڈی ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر پہنچے نبی سے جناب قطاراں بنا کے کھڑے نے صفاں بنا کے کھڑے نے تے غار نبی چاندے اج میں امام بن جاواں اج میں امام الانبیاء بن جاواں اج امام الانبیاء دا شرف مینوں مل دے مسلمان اللہ دی قسم میں جنوں امام منیے او عام امام نہیں او نبیاں دا بھی امام ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر
पैगंबर अलैहिस्सलाम मस्जिद अक्सा के अंदर पहुंचे ना, हजरत जिब्रील अलैहिस्सलाम ने मेरे पैगंबर दी कलाई तो पकड़िया, मुसल्ले इमामत ते खड़ा कर दिता और कायनात दे लोगां नू पैगाम दे दिता, जिथे मेरा मुहम्मद होए ओते कोई नबी भी इमामत करवा सकदा नहीं करा सकता। जाते अक्सा च पहुंचे आका हमारे, खड़े सन नबी इंतजारी च सारे, तन नबियां नू जिबरील ऐलान कीता, सपां ठीक कर लो इमाम आ गए। अल्लाह में कुर्बान जावा की अजमत मेरे पैगंबर दियां। और मेराज दी रात दी गल आई है, मेरे पैगंबर नू जदों अल्लाह ताला ने आसमानां ते बुलाया, सत्ते ज़मीनां मेरे पैगंबर दे पैरां दे थल्ले, पहला आसमान मेरा पैगंबर उत्ते, दूसरा आसमान मेरा पैगंबर दूसरे आसमान तो उत्ते, तीसरा आसमान, चौथा, पंजवां, छेवां, सतवां आसमान है मेरे पैगंबर है। सत्तां आसमानां नू क्रॉस कर गए और उस मुकाम ते पहुंचे जिदे बारे अल्लाह फरमांदे ने इंदा सिदरातिल मुंतहा, इंदा जन्नतुल मावा। अल्लाह सत्ते ज़मीना मेरे पैगंबर दे पैरां थल्ले, सत्ते आसमान मेरे पैगंबर दे कदमां दे थल्ले, मेरा पैगंबर 14 तबकां तो परे। मैं कुर्बान जावां ते जिदों मैं अपने पैगंबर नू 14 तबकां तो पर वेखना, मेरा प्यार कहंदा, मेरी मुहब्बत कहंदी है, तागात दी शान वाले आ, फलकां ते जान वाले आ, तागात दी शान वाले आ, फलकां ते जान वाले आ। मैं वेंदा पिया जेड़े जेड़े सुते पे ने, बेदार हो जो, शार हो जो, जेड़ा नाल दा सुते नू जगा दियो। नबी पाक दी अजमत दा चर्चा हो रही है, तागात दी शान वाले आ, तागात दी शान वाले आ, फलकां ते जान वाले आ, शान तेरी बल्ले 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 बल्ले, शान तेरी बल्ले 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 बल्ले, शान तेरी बल्ले बल्ले, रब भी सलाम खले, शान तेरी बल्ले बल्ले, रब भी सलाम खले, दुश्मनां दे पैरों तले, चादरां विछाण वाले आ, फलकां ते जान वाले आ, तागात दी शान वाले आ, फलकां ते जान वाले आ, तज़किरे ने आम तेरे, आम तेरे, आम तेरे, तज़किरे ने आम तेरे, तज़किरे ने आम तेरे, होंदे सुबह शाम तेरे, तज़किरे ने आम तेरे, होंदे सुबह शाम तेरे, बादशाह गुलाम तेरे, बकरियां चरान वाले आ, फलकां ते जान वाले आ, तागात दी शान वाले आ, फलकां ते जान वाले आ, तागात दी शान वाले आ, फलकां ते जान वाले आ। और तड़प जाना जुमला सुन के, किड्डा सोना नाम तेरा, नाम तेरा, नाम तेरा, नाम तेरा, नाम तेरा। अल्लाह दी कसम कायनात दियां दौलतां मैं मुहम्मद अरबी दे नाम तो कुर्बान कर देवां, कायनात दियां इज्जतां मुहम्मद अरबी दे नाम तो कुर्बान कर देवां, कायनात दियां शोहरतां मुहम्मद अरबी दी इज्जत तो कुर्बान कर देवां। किड्डा सोना नाम तेरा, नाम तेरा, नाम तेरा, किड्डा सोना नाम तेरा, उच्चा गए मुकाम तेरा, किड्डा सोना नाम तेरा, उच्चा गए मुकाम तेरा, हर कोई गुलाम तेरा, आयतां सुनान वाले आ,
पलकां ते जान वालिया। आइए मेरे पैगंबर सलात व सलाम दी अजमत है। मेरे पैगंबर दे सहाबी बयान करते ने सही मुस्लिम दी रवायत है। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कुर्बे क़यामत हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम एंड करके शाम दे इलाके दे अंदर एक मस्जिद दे अंदर मनार ते उतरनगे। अल्लाह को अकबर फजर दा वेला होएगा। इधर मेरे वाल वेखना, इधर नमाज दा वक्त हो जाएगा, फजर दा वक्त हो जाएगा। हज़रत ईसा नीचे उतरनगे, मस्जिद दे अंदर दाखिल होंगे। अल्लाह दी कसम मैं हाथ बन के अर्ज करांगा उन्हां दोस्तां दे अगे जिन्हां दे दिलां दे अंदर को मैल को चैले, जिन्हां दे दिलां दे अंदर नफरत ते हसद ते बुग़्ज़ ते तअस्सुब है, उन्हां दे सामने एक हदीस रखना चाहना। अल्लाह दी कसम नबी पाक दे बारे मेरा अकीदा मेरा ईमान है। हज़रत ईसा मस्जिद दे अंदर दाखिल होणगे, साफां बणियां होणगियां। इमाम महदी सलामुल्लाह ऐने करके कहणगे आओ जी अल्लाह दे पैगंबर जी अज आ करके सानू नमाज पढ़ा दियो, अज साडे इमाम बन जाओ। सुनना मुसलमाना मेरे तेरे पीर दी अजमतां, मेरे तेरे मुर्शिद दी अजमतां, मेरे तेरे इमाम दी अजमतां। हज़रत ईसा अलैहिस्सलातु वस्सलाम फरमानगे ओए मादी नमाज तू पढ़ाएगा क्योंकि आज मैं इमाम नहीं बन के आया, मुहम्मद अरबी दा गुलाम बन के आया वां। अल्लाह अकबर ते याद आए शेखुल कुरान मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह फरमाया कर दे तुसा आपे फैसला कर लेना, और तुसा आपे फैसला। बरियानी आ गई लगता है टाइम हो गया है, तुसा आपे ही फैसला कर लेना। ए मजलस आमा ए मजलस खासा आमा दी ओए ते नीवी पा लई नबियां ने, ओए ते नीवी पा लई। बोलो बोलो सारे बोल के दसो इत्थे नीवी पा लई। सारे बोलो अल्लाह तानू सलामत रखे। इत्थे नीवी पा लई नबियां ने, की गल रह गई इमाम दी। अल्लाह अकबर काल अल्लाह ताला या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाक शाहिदा व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजम मुनीरा। अल्लाह आइए कराते आखिरी गल कराते गल खत्म है। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ऑर्डर आ गया, ये तकरीर जारी रखो। तवज्जो करना गौर करना। हबीबे किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाहु ताला को बयान कर देने। तवज्जो करना मेरे पैगंबर दी अज़मतां मेरे महबूब दी शानां। हज़रत अबू हुरैरा फरमांदे ने एक दिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे नाल सफर दे अंदर निकले आ। रस्ते दे अंदर नबी पाक ने ऐलान फरमाया किसे कोले कुछ खाण नूं गए ते लेके आओ ना। अल्लाह मैं कुर्बान जावां मेरे पैगंबर दे सहाबी कहंदे ने सारे काफले वालियां कोलों कुछ भी ना लभिया, मेरे कोले मेरा तोशा दान मौजूद है जिदे अंदर चंद खजूरां। खुदारा तवज्जो करना पूरी तकरीर दा निचोड़ मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी फरमांदे ने मैं इंज करके अपना तोशा दान चुकिया नबी पाक दी खिदमत दे अंदर जा करके पेश कर दिता। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने तोशा दान पकड़िया ना। रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम ने ऐन करके ये जनाब तोशा दान दे अंदर हाथ डालिया। रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अबू हुरैरा जिन्ने काफले वाले ने सारे काफले वालियां नू ऐलान कर दियो आमदे जान ते खजूरां खांदे जान।
اللہ میں قربان جاواں صحابی فرماندے نے این کر کے نبی پاک علیہ السلام دے صحابہ 10 ہو کے آندے جا رہے نے کھجوراں کھاندے جا رہے نے میں بڑا گرا نے چاند کھجوراں کئی سو صحابہ کھا گئے لیکن نبی پاک نے نالے میں میرا توشہ دان واپس پکڑا دیتا نالے نبی پاک علیہ السلام نے ایک آرڈر جاری فرمایا توجہ کرنا غور کرنا نبی پاک فرماندے نے ابو ہریرہ جدوں کھجوراں دیاں ضرورتاں کونے یہ دے اندر ہاتھ ڈال کے کھجوراں نکال نہیں انہوں الٹا نہیں کرنا نالے میرے پیغمبر نے برکت دی دعا کر دیتی حضرت ابو ہریرہ فرماندے نے میرے پیغمبر علیہ السلام نے دعا کیتی ہے جدوں مینوں بھوک لگ دی چند کھجوراں وچ موجود نے میں کھجوراں کڈ کے کھا لیندا کو مہمان آندا اونوں کھلا دیندا کو غریب مل جاندا اونوں کھلا دیندا کو مسکین مل جاندا اونوں کھلا دیندا نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے میں کھجوراں کھاندا رہیا کھواندا رہیا اللہ دی قسم نبی پاک دی زندگی دے اندر کھجوراں نہیں مکیاں میرے پیغمبر دی زندگی دے اندر کھجوراں بولو بولو توڑے نصیبان دی بریانی لب جائے گی اللہ توجہ کرنا غور کرنا نبی پاک علیہ السلام دے صحابی فرماندے نے رحمت کائنات دے وفادار صحابی حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک دی زندگی دے اندر کھجوراں نہیں مکیاں حضرت ابو بکر دا دور آ گیا خدا را تڑپ جانا حدیث سن کے میرے پیغمبر دے صحابی فرماندے نے میں کھجوراں کھاندا رہیا کھواندا رہیا میرے پیغمبر دے صحابی فرماندے نے حضرت ابو بکر دا دور گزر گیا اللہ دی قسم تو شادان دے اندر کھجوراں اونڈی رہیاں میں کھاندا وی رہیا کھواندا وی رہیا کھجوراں نہیں مکیاں 2 سال دور حضرت ابو بکر دا پھر حضرت عمر دا دور آ گیا 10 سال دور حضرت عمر دا حضرت ابو ہریرہ فرماندے نے میں کھجوراں کھاندا وی رہیا کھواندا وی رہیا اللہ دی قسم کھجوراں نہیں مکیاں حضرت عثمان دا دور آ گیا اللہ 12 سال دور حضرت عثمان دا فرماندے نے میں کھجوراں کھاندا وی رہیا کھواندا وی رہیا کھجوراں نہیں مکیاں آخر جدوں حضرت عثمان دی شہادت دا ویلا آیا نا میرا تو شیطان گم ہو گیا پیدا کرن والے رب دی قسم تقریباً 25 سال دار سال چاند کھجوراں نو میرے پیغمبر دا ہاتھ لگیا اللہ دی قسم تو شیطان گم ہو گیا پر کھجوراں نہیں مکیاں کیوں نہیں مکیاں میرے پیغمبر دا ہاتھ لگیا میرے پیغمبر دا تے جے کھجوراں نو ہاتھ لگیا کھجوراں برکت والیاں کھجوراں عظمت والیاں تے کائنات دے لوگو صدیق نال تے میرے پیغمبر دا سینہ لگے آئے گئے میں قربان جاواں صدیق نے تے میرے پیغمبر علیہ السلام نو گودی دند لٹا کر کے زیارتاں کیتیاں نے کڈی عظمت والا میرا پیغمبر ہے ایویں نہیں میرے پیغمبر نو حضرت کلیمہ بار بار ویندیاں سنے تے کہندیاں سن آنکھیں کلیمہ ہویا کمال آنکھیں کلیمہ ہویا کمال او جدہ ملی کوئی نہیں او ملے لالے آنکھیں کلیمہ پھر کو سبحان اللہ آنکھیں گلیمہ ہویا کمال آنکھیں گلیمہ ہویا کمال وہ جدہ ملی کوئی نہیں وہ ملے لالے وہ جیڑا سب تو سونے انہوں لے کے آئیاں وہ جیڑا سب تو سونے علیمہ کی کمال ہویا غدرت کلیمہ فرمان دیا نے اللہ دی قسم دل دندر خوب جان والا جملہ حضرت کلیمہ فرمان دیا نے حسدات غمدی سجری سویرے حسدات غمدی سجری سویرے اوتے خیر ہوئے جتے رکھ دا پیرے اوتے خیر ہوئے جتے رکھ دا پیرے کیوں جیڑا سب تو سونے انہوں لے کے آئیاں جیڑا سب تو سونے جنہ دا ایمان ہے میرا پیغمبر سب تو سونا مل کے میرے نال پڑھو جیڑا سب تو سونے انہوں لے کے
پڑھ لو میرا دل کردا ہے قیامت دا دن ہوئے نبی پاک دے نات خاں کھڑے ہونے جتھے نبی پاک دے نات خاں کھڑے ہونے تواڈا وی انہاں دے اندر نام آئے جیڑا سب تو سوہنے اونوں لے کے آئیاں او جیڑا سب تو پیارے اونوں لے کے آئیاں او جیڑا جگ تو سوہنے اونوں لے کے آئیاں آکھے گلیمہ اللہ میں قربان جاواں اور میرا یقین ہے میں جڑا جملہ کہن لگیاں جدوں دا جلسہ شروع ہویا جڑا نہیں بولیا وہ بھی بول کے کہے گا سبحان اللہ حضرت کلیمہ فرماندیاں نے اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی اس وچ تے سکیاں وچ کدی ونڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی کنڈ نہیں کیتی اینو سون لگیاں کدی کنڈ نہیں کیتی کیوں جیڑا سب تو سوہنے انہوں لے کے آئیاں او جیڑا جگ تو سوہنے انہوں لے کے آئیاں او جیڑا سب تو سوہنے اور حضرت کلیمہ نال دیاں دائیاں مخاطب کر کے کہندیاں نے پہلے غال کی سڑی ہن غال کی نے پہلے غال کی سڑی ہن غال کی نے میرے لال اگے تواڈے لال کی نے میرے لال اگے تواڈے لال کی نے کیوں جیڑا سب تو سوہنے انہوں لے کے آئیاں آکے گلیمہ اور آخری جملہ رات وجہ کرنا تڑپ جانا حضرت گلیمہ فرماندیاں نے سکھ دینو مینو رب ملائے سکھ دینو مینو رب ملائے سکھ دینو مینو رب ملائے انہوں لکھ لکھ سلام جسمان جائے اللہ میں قربان جاواں میرے پیغمبر دی ریس بولو اور میرے پیغمبر دی عظمت دا مقابلہ کوئی نہیں کر سکتا اللہ دی قسم جڑا میرا پیر ہے جڑا میرا امام ہے جڑا میرا مرشد ہے رب نے ایڈی عظمت عطا کیتی ہے میرے پیغمبر اس دنیا تے نہیں سنائے پوری کائنات تو اللہ عالم ارماد دے اندر پوری کائنات تو اللہ عالم بطن دے اندر پوری کائنات تو اللہ بی بی آمینہ دی گودی دے اندر پوری کائنات تو اللہ حلیمہ سعدیہ دی چوپڑی دے اندر پوری کائنات تو اللہ میرے پیغمبر دا بچپن لڑکپن جوانی پوری کائنات تو اللہ میرے پیغمبر دا چلنا بیٹھنا اٹھنا لیٹنا پوری کائنات تو اللہ میرے پیغمبر دی فجر ظہر عصر مغرب عشاء تہجد اشراق نماز جنازہ نماز عیدین پوری کائنات تو اللہ میرے پیغمبر مکے دے اندر پوری کائنات تو اللہ مدینے دے اندر پوری کائنات تو اللہ آج روزہ پاک دے اندر پوری کائنات تو اللہ کل قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر حوض کوثر تے تشریف فرما کھونگے پوری کائنات تو اللہ نظر آنگے اور میرا عقیدے خدا سے تو کم ہے دو عالم سے اعلیٰ ہمارے محمد میرے پیغمبر دی عظمت دا مقابلہ کوئی نہیں کر سکتا اللہ اس سونے دے لڑ لگا دے سونے دا تابدار بنا دے سونے دا فرما بردار بنا دے اور ماشاءاللہ سونے دی عظمت دیاں گلاں سنیاں میرا پیغمبر عظمت والا میرا محبوب شان والا میرا پیغمبر مقام والا تے میرا پیغمبر سارے جگ تو سونا سارے جگ تو نبی پاک سونے کادے نال بولو ماشاءاللہ سارے بولو نبی پاک سونے کادے نال داڑھی نال ماشاءاللہ اتنا بڑا مجمع تے کدوں دے تسی تشریف فرماؤ اتنی بڑی کانفرنس ہے یہ دا کو فائدہ ہونا چاہیے نا ماشاءاللہ ہاں جی ہن ماشاءاللہ جنہاں نو نبی پاک سونے لگ دے نے ہاتھ کھڑے کرو کھاں انجی ماشاءاللہ چہریاں تے پھیرو کھاں اے حسن ساڑھے چہرے تے بھی آنا چاہیے کہ نہیں ہے کو جوان جڑا آج وعدہ کردہ ہے ماشاءاللہ آج کل میں مہمیں ہوئی شروع کیتی ہے
جتھے جائیدہ کو 5-7 بندے داڑیاں والے لے کے آئی دے نے ہاں ماشاءاللہ شیر بڑے سناواں گا داڑھی رکھن دا وعدہ کرو ہاں ہے کو نوجوان ماشاءاللہ سارے پڑھاں گے شیر تسی پہلے 5 بندے چاہیے نے صرف 5 ماشاءاللہ کھڑا ہو جا بیٹا ماشاءاللہ نہیں جنہ دے آئی ہو کھڑے ہو جڑے تازی منوا کے آئے نے وہ کھڑے ہو کر لو ماشاءاللہ اللہ تعالیٰ سلامت رکھے او ایک بچہ بیٹھا ہے اللہ انہوں سلامت رکھے میں انشاءاللہ تہاڈے نال وعدہ کرنا جدوں دعا کراں گا تہانوں دعا چ یاد رکھاں گا اور ہر وقت سفر چ رہیدا ہے کسے ٹائم بھی اللہ تعالیٰ مسافر دی سن کے رحمت دی برکت دی دعا ہے گی ماشاءاللہ 5 بندے چاہیے نے پورے 5 کلین شیپ بندے جنہ پہلی رکھی انہاں دی ضرورت نہیں جڑے جنہ نہیں رکھی وہ 5 بندے چاہیے ہاں سناواں گے سارا کچھ ماشاءاللہ یہ سپیکر میرے ہاتھ ہے ماشاءاللہ پاویں ڈوگراں دا جلسہ ہے ہن مصلا اور سپیکر میرے ہاتھ میں جو میں چھڈاں گا تے گھر جاؤ گے نا ہیں جنی تر دا سپیکر ادوں تک ساڈی مرضی جو اتر گیا پھر تہاڈی مرضی ہاں جی کھڑے ہو 5 بندے صرف 5 بندے چاہیے ماشاءاللہ لگ جاندہ پتہ اج محبت دا ہے یہ کہندے نے حرمت رسول پر جان بھی قربان ہے غلامی رسول میں پر داڑھی رکھنی ہے ماشاءاللہ وہ کوئی کھڑا ہو جو اللہ تعالیٰ سلامت رکھے یہ تے پکی گل ہے میں کوئی نہ کوئی بندہ لے کے جانا ہے نہیں انہوں نے ماشاءاللہ انہوں نے رکھی پہلے رکھی تسی وعدہ کر لو ساری رکھن دا نہیں ساری رکھن دا وعدہ کرو ماشاءاللہ تہاڈی سارے مجمع چو آواز زیادہ سی تے فائدہ ہوئے سو لوگوں کو پتہ چل جائے کہ تسی پوری داڑھی رکھن دا وعدہ کیتا ہے کرو ہاں ماشاءاللہ جو وعدہ اللہ ساری رکھن دی توفیق عطا آج کرو ہاں ہمت کرو ماشاءاللہ لو جی ارادہ کر لے انہوں نے ماشاءاللہ یہ بڑا وڈا تھم ڈگا سے ماشاءاللہ انہاں وعدہ کیتا ہے اللہ دعا کرو انہوں وعدہ نبھان دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ انہوں خیر و برکت والی صحت والی لمبی زندگی عطا فرمائے اللہ انہاں دی آل نسل دے اندر برکتاں فرمائے اللہ کاروبار مالو جان دے اندر برکتاں عطا فرمائے کوئی نیاں ساریاں دعاواں کیڑا لینا چاہتا ہے کوئی اور ماشاءاللہ اب 2-3 بندے میں نظر آ رہے ہیں لیکن شرم دے مارے ہاتھ نہیں کھڑا کر رہے کر لو کوئی گل نہیں جے کرنا دیدار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا صحابہ دا ایمانی اللہ نو پسند آیا صحابہ دا ایمانی اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا جاندی جاندی واری بہار بنا دیو سارے پڑھ کے وکھا دیو جے کرنا دیدار مدینے سارے پڑھ لو جے کرنا دیدار مدینے والے دا بن جتا بیدار مدینے والے دا تیرے گج نمازاں تیرے گج نمازاں روزے بندے آ کے سکارے تیرے گج نمازاں روزے بندے آ کے سکارے
जे नी दिल विच प्यार मदीने वाले दा बन जता बेदार मदीने वाले दा ओ दा यारो फिर दिल नहीं लगदा किधरे भी ओ दा यारो फिर दिल नहीं लगदा किधरे भी तके जिन्ना घर बार मदीने वाले दा बन जता बेदार मदीने वाले दा। हुक्म ते भाई एहसान लाई साहब दा भी है, लेकिन मेज़बाना दा एक हुक्म है पूरा करके गल खत्म करिए। केड़ा सोहना लगदा ए नाम अली दा, केड़ा प्यारा लगदा ए नाम अली दा, केड़ा चंगा लगदा ए नाम अली दा, केड़ा उच्चा लगदा ए नाम अली दा, केड़ा सुच्चा लगदा ए नाम अली दा। मुन करनो कह मैं गुलामी अली दा, केड़ा सोहना लगदा ए नाम, केड़ा प्यारा लगदा ए नाम, केड़ा चंगा लगदा ए नाम अली दा। मुन करनू कह मैं गुलामी अली दा। मस्जिद नबवी दा वेखी ले मंजर, सब विच खड़ा गए कीवे है दरे ओ सिद्दीक दिसदा इमाम अली दा, फारूक दिसदा इमाम अली दा, उस्मान दिसदा इमाम अली दा। केड़ा सोहना लगदा ए नाम अली दा, मुन करनू कह मैं गुलामी अली दा। खैबर दा किला जिसने गिराया, हसनैन दा जो बाबा कहलाया। खैबर दा किला जिसने गिराया, हसनैन दा जो बाबा कहलाया। मुशरक की जाने मुकाम अली दा, बिदती की जाने मुकाम अली दा, भंगी की जाने मुकाम अली दा, चरसी की जाने मुकाम अली दा, शराबी की जाने मुकाम अली दा, बस वहाबी ही जाने मुकाम अली दा। केड़ा सोहना लगदा ए नाम अली दा, मुन करनू कह मैं गुलामी अली दा। अल्लाह ताला सब अहबाब दी मेहनत कबूलो मंजूर फरमाए। अल्लाह ताला साडा मिल बैठना अहबाब दी मेहनत कोशिश कावश अपनी बारगाह दे अंदर कबूलो मंजूर फरमाए। बीमारां वास्ते खुसूसी दुआ करो, अल्लाह ताला बीमारां नूं शिफा अता फरमाए। और की फरमा रहे हैं भाई करवाने जी, साड़ी जमात दे बहुत बड़े खतीब हज़रत मौलाना कारी मुहम्मद इस्माइल अतीक साहब हफिज़हुल्लाह, रात बड़ा खतरनाक उन्होंने दिल हादसा पेश आया, एक्सीडेंट होया, काफ़ी चोटां लगियां ने, गाड़ी उन्होंने तबाह हो गई। उन्होंने वास्ते खुसूसी दुआ करो अल्लाह ताला सेहत अता फरमाए। जिन्ने बीमार ने बीमारां वास्ते दुआ करो अल्लाह ताला उन्हें सेहत अता फरमाए। और बिलखसूस बे औलादा वास्ते दुआ करो अल्लाह ताला बे औलादा नू नेक साले नूरीना औलाद अता फरमाए। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसना व क़िना अज़ाबन्नार। रब्बना ज़लमना अनफुसना व लम तग़फ़िर लना व तरहमना लनकूनन्ना मिनल ख़ासिरीन। या अल्लाह पाक साडे सगीरा कबीरा गुनाह माफ़ फरमा। या अल्लाह पाक साड़ियाँ गलतियाँ कुताइयाँ तो दरगुजर फरमा। या अल्लाह पाक साडे बीमारां नूं शिफा अता फरमा। या अल्लाह पाक जिथे किथे अस्पतालों के अंदर घरां के अंदर रूहानी जिस्मानी बीमार ने, परवरदिगारे आलम सब नूं शिफाए कामला आजला नसीब फरमा। ऐ मेरे अल्लाह दुनिया ते दवाखाने बड़े ने, मालिका शिफा खाने ते कब्जा सिर्फ और सिर्फ तेरा ही है। या अल्लाह जिन्हें तेरे बंदे बंदियां बीमार ने अपनी रहमत नाल शिफा अता फरमा। या अल्लाह बिलखसूस साड़ी जमात दा अजीम सरमाया
خطیب پاکستان قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ اور انہاں دے ڈرائیور انہاں دے ساتھی یا اللہ انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما یا اللہ انہاں نو جلد بحال فرما جلد صحت یاب فرما یا اللہ انہاں دا جڑا نقصان ہویا نعم البدل عطا فرما میرے اللہ اپنے غیب دے خزانے چو مدد فرما میرے اللہ اپنے غیب دے خزانے چو مدد فرما میرے اللہ اسی ہر وقت دے مسافر میرے اللہ اپنے بندیاں دیاں حفاظتاں فرما میرے اللہ اپنے بندیاں دیاں حفاظتاں فرما میرے اللہ اپنے مسافر بندیاں دیاں حفاظتاں فرما یا اللہ مسلمانہ دیاں حفاظتاں فرما میرے اللہ جتے کتے مسلمان ظلم دی چکی دے اندر پس رہنے یا اللہ مسلمانہ دی مدد فرما یا اللہ ظالمانو تباہ و برباد فرما یا اللہ مظلوم مسلمانہ دی غائبانہ مدد فرما میرے اللہ مظلوم مسلمانہ دی غائبانہ مدد فرما اے شاہ مجبوراں دیاں مجبوریاں دور فرما میرے اللہ مقروضاں دے قرضے اتار دے یا اللہ بے اولاداں نیک سال نورینہ اولاد عطا فرما پروردگار عالم جڑے بھائی جڑیاں بہناں بے اولاد نے میرے اللہ اپنی رحمت نیک سال نورینہ اولاد عطا فرما شاہ جنہاں نو اولاداں عطا کیتیاں والدین دے فرما بردار بنا میرے اللہ اولاداں دتیاں نے اولاداں دیاں خوشیاں نصیب فرما پروردگار عالم اولاداں دتیاں نے اولاداں دیاں کامیابیاں نصیب فرما میرے اولاداں دتیاں نے اولاداں دیاں بہاراں نصیب فرما میرے اللہ اولاداں دتیاں نے اولاداں دیاں رونقاں نصیب فرما میرے اللہ ساری زندگی اولاد دا دکھ نہ وکھائیں میرے اللہ تو جاننے اولاد دی وجہ کر کے ماپیاں دے یا اللہ لک ٹوٹ جاندے نے میرے اللہ ساریاں دیاں اولاداں نو نیک بنا یا اللہ ساڑیاں اولاداں نو وقت دے امام بنا یا اللہ ساڑیاں اولاداں نو دین دے خادم بنا یا اللہ ساڑیاں اولاداں نو 5 وقت دے نمازی بنا میرے اللہ ساڑیاں اولاداں نو شرم و حیا والے بنا یا اللہ ساڑیاں بہناں بیٹیاں نو پردہ کرن دی توفیق عطا فرما یا اللہ ساڑے معاشرے دے اندر حیا پیدا فرما یا اللہ میری قوم دے نوجواناں نو حیا دا دامن تھامن دی توفیق عطا فرما میرے اللہ دوست احباب دوروں دوروں چل کے آئے یا اللہ سب دا آنا قبول و منظور فرما یا اللہ جتنے بھی احباب ڈوگر برادران یا اللہ میں کلے کلے دا نام نہیں لے سکتا یا اللہ جنہ بھی جس امداد نال بھی اس کتاب و سنت دی محفل دے اندر حصہ ڈالیا مالکا کاروبار مالو جان اہل و عیال دے اندر برکتاں عطا فرما یا اللہ انہاں تیرے گھر دی رونق نو دوبالا کیتا انہاں ساریاں دے گھراں دیاں رونقاں دوبالا فرما یا اللہ انہاں دے گھراں تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرما یا اللہ پاک جویں اج تیرے گھر دے اندر کٹھیاں قیامت والے دن کٹھیاں نبی پاک دی قیادت دندر جنت دا داخلہ نصیب فرما یا اللہ سونے نبی دی شفاعت نصیب فرما سونے نبی دی یا اللہ کل قیامت والے دن سونے نبی دے ہتھوں حوض کوثر نصیب فرما میرے اللہ اس مسجد نو تا قیامت آباد اور شاد فرما اس مسجد نو آباد کرن والے دے گھراں نو آباد فرما میرے اللہ اس مسجد دی انتظامیہ امام خطیب منتظمین معاونین یا اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما یا اللہ جن علماء نے بیان کیتا سامعین نے سنیا میرے اللہ قبول و منظور فرما مالک میں طالب علم نے بیان کیتا جو اچھا ہویا تیری رحمت نال ہویا جو کمی کتائی ہوئی میرے اللہ درگزر فرما کے آج دی حاضرین قبول و منظور فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سبحانک اللہ وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک